ہاں جی، السلام علیکم۔ میں گل سنان لگا وی اک دوجے دی دکھ کرنا جیہڑا نا، آپے چ پھوٹ جیہڑی، اوہ دوویں ڈگ پیندے، فائدہ کوئی نہیں ہوندا۔ تے ایہہ جیہڑا سپ اے نا، ایہہ ددھ دا بڑا عاشق تے گوشت دا۔ تے بادشاہ نے روٹی شوٹی کھادی تے وزیر آیا تے اوہنے ددھ دا پیالہ رکھیا۔ پیلو آکھن لگا بھئی اجے گھنٹہ ڈیڑھ ٹھہر کے رکھ دے۔ تے دھاگے نالوں وی پتلا بچہ سی سپ دا تے اوہ پیالے چ وڑ گیا۔ جدوں بادشاہ نے اک واری سوں کے تے اٹھیا تے اوہ ٹھنڈا ددھ ہویا سی تے اوہ پیالہ پی گیا۔ اوہ دھاگا جیہا وچ ای ٹر گیا۔ بادشاہ اچھے اچھے کھانے کھاندا سی۔ اوہ جیوں جیوں کھانے کھائے تے سپ وی نوں کھانے لگن۔ آخرکار اوہ انج جوان ہویا وچ۔ بادشاہ دا ڈھڈ ودھنا شروع ہو گیا تے علاج کرائے جی، دوائیاں، ٹیکے، کوئی آرام نہ آوے۔ اوہ سپ دے اندر خوراک جیہڑی سی، اوہ سپ نوں لگی جے، بادشاہ نوں نہ لگی۔ آخرکار اوکھا وقت اخیری آ گیا بادشاہ دا۔ کہن لگا، میں نہیں بچنا۔ تے وزیر، چل ہاں اپنا مربعیاں ول ویکھ تے آئیے پیلی شیلی باہر۔ سوار ہو گئے، ٹر گئے وزیر تے بادشاہ۔ اوتھے جا کے درخت سی اوہدے تھلے، کہندا، یار میں ذرا کو لیٹ لاں۔ اوہ کہندا، چلو جی لیٹو۔ لیٹدے لیٹدے سوں گیا۔ عام بندے منہ اڈ چھڈدے جدوں سوندے نیں۔ اوہ ایں منہ اگھڑیا تے اوہ سپ جیہڑا نا باہر سریا کڈھیا تے باہر دی ہوا لے رہیا۔ اوہ دوسرا جیہڑا اوہدا شریک سی سپ، کہن لگا، بڑیاں موجاں لئیاں نیں تے نکلیا باہر۔ میری منے نا تے نکلیا نہیں تے تیرا کوئی ایسا وقت آؤنا تے تیرے ٹوٹے ہو جانے۔ آہندا، ٹوٹے جدوں ہون تے ویکھی جا، پر جیہڑیاں ایتھے بہاراں نیں، نویں توں نواں کھانا، بڑیاں بہاراں نیں۔ آہندا، من جا۔ آہندا، نہیں۔ دوسرا سپ آہندا، نہیں مننا ایہہ نا۔ آکھن لگا، کدے کوئی سندا گندا ہووے نا، تے آہ جیہڑا درخت ہے نا، کوئی نم شم، اوہدے اک مٹھی پتراں دی گھوٹ کے تے بادشاہ نوں پیائی جائے نا، تے تیرے جاندے انج پارا ہار لگنا تے ٹوٹے ہو جانے نیں۔ اوہ وزیر نے اپنا ایہہ گل سن لئی۔ اوہ اگوں کی آہندا؟ اوہ آہندا، کوئی سندا گندا ہووے نا، جس خزانے تے توں بیٹھا ہیں، تے اک ٹین تیل دا کاڑھ کے ایہدے وچ لدھیا جائے، تے توں وی خزانہ چھڈ کے سڑ بھج جانا، تے اوہ اپنا سارا اوہ لے جائے۔ اوہنے اوہدا دکھ کیتا، اوہنے اوہدا۔ اوہ وزیر نے دوویں گلاں سن لئیاں۔ بادشاہ اٹھیا، آہندا، چلیے۔ آہندا، کھلو جاؤ بادشاہ، ہن آئے آں، کوئی نہ کوئی سوغات لے چلیے باہروں پیلیاں۔ اوہنے دو مٹھاں نا اوہ پتراں دیاں، ایہہ کی کرنے، ایہہ آئے آں لے چلیے۔ اوہ گیا جاندیاں دوری ڈنڈا لیا کے گھوٹے اوہ تریہہ گھر، گھوٹ کے وچ پانی سٹیا، دو پیالے بنائے۔ آہندا، بادشاہ، اک واری نا اکھاں میٹ کے پی۔ اوہنوں اگے بنی سی۔ آہندا، کی پیا دینا؟ اوہنے کہیا، توں پی جا بس۔ اجے اکو ای پیالہ پیتا، جیویں بندے نوں اوہ وٹ پیندا، تے اوہ لگ پیا سپ وی لیٹنیاں لین۔ آہندا، یار، میرے اندر کوئی گڑ گڑ۔ اوہنے اک ہور پیالہ دتا۔ لو جی، کم کر گئے اوہ دو پیالے۔ آہندا، مینوں لوٹا دے۔ باہر گیا تے اوہ ٹوٹے ہوئے بھائی، گل گیا، باہر نکلیا، پیٹ نال لگ گیا۔ آکھن لگا، واہ وزیر، منگ لے جو کجھ منگنے، جو کیتا توں کیتا۔ آکھن لگا، منگن نوں سب کجھ کول، اک پیالہ ہور پی۔ فیر بھائی اوہ دوری گھول کے اک ہور پیالہ پیا، زہر زہور نکلیا۔ فیر کھان نوں کوئی بادشاہ منگے، فیر کوئی شے نرم جیہی دتی۔ اج کل لو جی، اپنی آئی نال مریا بادشاہ، سپ نال نہیں مریا۔ لو جی، اوہ دوسرا فیر جیہڑا گڈا بالن دا لدیا، نال ٹین گھیو دھریا تیل دا، آہندا، دوجے دا وی پتہ لاواں۔ اوہ وزیر نے بھائی جا کے اوہ کھڈ تے کاڑھیا تیل چنگا۔ جدوں چنگا تپ گیا تے لدھ دتا اوہنے اوہ کھڈ چ، اوہ وی سڑ گیا۔ مال لدیا گڈے تے لے آیا۔ اک دوجے دی پھوٹ کردیاں دوویں ای مر گئے۔ دکھ دل ای کردے، اوہنے بھریا میلا چھڈ دے تے چنگی گل سی۔ اوہنے آکھیا، ویکھی جاوے جیہڑی ہووے جی۔ دوویں ای مر گئے اپنے خزانے چھڈ کے۔ اک دوجے دا دکھ گلے کردے۔